نیکیاں اپنی ختم ہو گئی ہیں ہن انہاں دے گناہ چک کے اللہ رب العالمین اس حاجی صاحب نمازی صاحب دے ذمے پا دیں گے۔ اللہ فرمان گے ہن انج کرو اس حاجی صاحب نو پکڑو تے پھڑ کے جہنم اندر سٹ کے آؤ۔ اللہ رب العالمین دے محبوب ترین بندے بن چکے ہیں، کیوں جی اسی کلمہ پڑھ لیا ہے، کلمہ پڑھن تو بعد اسی حقوق اللہ جڑے نے انہاں دا خیال کرنے ہیں، یعنی نماز، روزہ، زکوٰۃ، اور اگر اللہ تعالیٰ نے وسائل دیتے نے تو پھر حج بھی کیتا ہے۔ اور یاد رکھیے صرف حقوق اللہ جیڑے نے ادا کرن دے نال انسان کدی بھی جنت اندر نہیں جا سکتا، کیونکہ تے رب دے حقوق نے جیڑے اللہ رب العالمین نے انسان دے ذمہ فرض اور واجب کر چھڑے نے۔ تو حضرات ایدے نال نال سانو حقوق العباد یعنی بندیاں دے حق حقوق جیڑے نے انہاں دے اوپر سانو لازمی خیال کرنا پئے گا، انہاں لوگاں دے بھی حق ادا کرنے پین گے تے پھر جا کے اسی جنت دے اندر داخل ہو سکاں گے۔ دعا فرماؤ اللہ تعالیٰ میرے سمیت سانو سارے جنت دے اندر اعلیٰ مقام عطا فرمائے۔ سامعین محترم، صرف اور صرف نمازاں پڑھ لین نال، روزے رکھ لین دے نال، عمرے کر لین دے نال بندہ کدی بھی جنت اندر نہیں جا سکتا جب تک انسان جیڑا ہے حقوق العباد دا خیال نہ کرے۔ آج کل اسی سمجھ رہے ہیں کہ اسی نمازاں پڑھ لیاں نے، چوریاں بھی کیتی جاؤ، نمازاں پڑھ لیاں نے تے لوگاں دا حق بھی کھا دی جائیے، اسی روزے رکھ لے نے تے لوگاں دی زمینہ دے اتے قبضے بھی کیتی جائیے، اسی جناب حج عمرے کر لے نے، کسے ماڑے دے نال زیادتی بھی کر دے رہیے تو اسی جنت اندر چلے جاؤں گے۔ یاد رکھیا جائے کہ حقوق العباد والا معاملہ ایسا سنگین معاملہ ہے، جیڑا بندہ حقوق العباد اندر پھنس گیا کدی جنت اندر نہیں جا سکتا۔ میں نہیں کہہ رہا، آقا علیہ السلام نے اپنی زبان نبوت دے اندر آپ اعلان فرما کے آکھیا ہے، نبی پاک نے فرمایا کہ جیڑا بندہ حقوق العباد دا خیال نہیں کردا، لوگاں دے حق انہاں ادا نہیں کردا، وہ بندہ کدی جنت اندر نہیں جا سکدا۔ آئیے ذرا غور کیجئے، اس کر کے اللہ رب العالمین نے انہاں باتاں دا ذکر فرمایا۔ کوئی یہ نہ سمجھ لے کہ اسی جناب فلاں بندے دے نال کوئی زیادتی کیتی ہے، اسی فلاں بندے دی چغلی کیتی ہے، ان دی غیبت کیتی ہے تے اسی رب کول بچ جاواں گے۔ ہاں بندے کول تو بچ سکنا، دنیا دے اندر رہ کے بچ سکنا وے، لیکن ایک دن ایسا قیامت والا بپا ہون والا دن ہے جدوں تو اپنے رب کولو بھی نہیں بچ سکدا۔ میں تو احباب دے سامنے آج حقوق العباد دے حوالے دے نال چند گزارشات کراں گا کہ کنہ کنہ لوگاں دے حقوق اللہ رب العالمین نے ساڑھے ذمہ واجب کر چھڑے نے۔ آئیے ذرا اللہ رب العالمین دا قرآن سماعت فرمائیے، اس تو بعد ذرا غور کیجئے اللہ رب العالمین نے قرآن پاک کے اندر کتھوں تک مثال بیان کیتی ہے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک دے اوپر اللہ دا قرآن نازل ہویا۔ اللہ فرماندے نے فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ۔ اللہ فرماندے نے او لوگ جڑے نے جنہاں نیکیاں کیتیاں نے، نمازاں پڑھیاں نے، لوگاں دے نال حسن سلوک کیتا وے، آقا اللہ رب العالمین فرماندے نے اگر انہاں نے رائی دے دانے دے برابر بھی خیر کیتی ہے تے ایک دن ایسا آن والا وے انہاں دے سامنے انہاں دی نیکی والے رجسٹر تے انہاں دا حساب و کتاب انہاں دے ہاتھ دے اندر تھما دیتا جائے گا۔ تے قرآن پاک دے ایسے مقام دی اگلی آیت دے اندر اللہ فرماندے نے وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ۔ اللہ فرماندے نے او جس دن جڑا آئے گا جس بندے نے رائی دے دانے دے برابر بھی تھوڑی جی کسی نال زیادتی کیتی ہے، اگر کوئی گناہ کیتا وے او دن آن والا وے ان دے سامنے جناب ان دا رجسٹر نیکیاں والا بھی ان دے سامنے تے برائیاں والے رجسٹر بھی ان دے سامنے رکھ دیں گے۔ میرے او تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اس دن دے بارے میرے پیغمبر نے آپ
اپنی امت نو آگاہ فرما چھڑیا وے میرے آقا فرماندے نے او میرے صحابہ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام ایک دن میری اور تواڈی اماں جان سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ دے کول نے آقا فرماندے نے عائشہ ایک دن ایسا آن والا وے جدو مرد بھی ننگے ہون گے عورتاں بھی ننگیاں ہون گیاں تے اماں دی عائشہ فرماندیاں نے سونے ہاں کیا مرد جڑے نے عورتاں ول نہیں تکن گے یا عورتاں مرداں ول نہیں ویکھن گیاں آقا فرماندے نے عائشہ کیویں دیاں گلاں کرنی پئی ہیں او دن اتنا جناب علمناک ہوئے گا لوگاں دیاں نظراں کسے ول تے جانا دور دی گل ہے انہاں دیاں نظراں اپنے جسماں ول بھی نہیں پلٹن گیاں میرے آقا فرماندے نے عائشہ قیامت والے دن 3 مقام ایسے نے میں محمد بھی کسے نو یاد نہیں کرانگا ہماری عائشہ فرماندیاں نے سونے ہاں کیا تسی سانو بھی یاد نہیں کرو گے آقا فرماندے نے عائشہ وہ ٹائم ایسا ہوئے گا کہ ہر بندہ جڑا ہے وہ گل چاہے گا اللہ منو چھاڑ دے میرا خاندان پکڑ لے باپ آکھے گا اللہ میری اولاد نو پکڑ لے اولاد آکھے گی اللہ میرے باپ نو پکڑ لے تے منو چھاڑ دے آقا فرماندے نے عائشہ پہلا جڑا ٹائم ہوئے گا آقا علیہ السلام نے فرمایا جدو لوگاں دے نامہ اعمال تول رہے ہون گے تے دوسرے نمبر تے آقا نے فرمایا جدو لوگاں دے نامہ اعمال انہاں دے ہتھاں دے اندر جناب پکڑائے جا رہے ہون گے تے تیسرے نمبر تے میرے پیغمبر نے فرمایا وے جو لوگ پل صراط تو گزرن گے اودوں میں محمد کسے نو یاد نہیں کرانگا آئیے میں بیان کراں اتنا جناب وحشتناک تے علمناک دن ہوئے گا اودوں سونیاں نکھیڑے ہو جان گے کنے کنے نال زیادتیاں کر دے رہے ہیں ماں باپ جڑے نے بچیاں نو چھڑ جان گے بہنا بھائی آپس اندر جناب جدا ہو جان گے کوئی کسے دے کم نہیں آئے گا تے اسے کر کے شاعر نے کلم بڑا پیارا اٹھایا فرماندے نے او بہنا نو چھڑ دتا سکیاں بھراواں نے اوے بہنا نو چھڑ دتا سکیاں بھراواں نے او سٹ دیندا ردا بچہ جم دیاں ماواں نے آقا علیہ السلام فرماندے نے اس دن حمل والیاں اپنا حمل بھی گرا دین گیاں میرے بھائیو حقوق العباد دا خیال کریا جے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا حقوق العباد والا معاملہ ایسا سنگین ہے آقا نے فرمایا وے کل قیامت دا ہوئے گا اللہ رب العالمین دے سامنے 2 بکریاں لے کے آندیاں جان گیاں ایک بکری نو سنگ ہون گے ایک بغیر سنگا تو ہوئے گی اے تے حیواناں دی گل کر لگیا وا آقا فرماندے نے سنگاں والی بکری نے بغیر سنگاں والی بکری نو دنیا دے اندر رہ کے ماریا ہوئے گا تے ہن دن کل قیامت ہے عدل والا دن ہے انصاف والا دن ہے لوگاں نے نہ وہ حق و حقوق جڑے نے او والا دن آ گیا وے آقا علیہ السلام فرماندے نے کہ ہن اس اللہ تعالی جس بکری دے کول سنگ دنیا دے اندر نہیں سی اللہ تعالی نو قیامت والے دن سنگ دین گے جن دے سنگ موجود سن اللہ نو بغیر سنگا تو کر دین گے اللہ فرمان گے جویں نے تیرے دنیا دے اندر رہ کے تیرے نال جناب زیادتی کیتی ہے تیرے اوپر جبر کیتا وے انہیں اپنے سنگاں دا استعمال کیتا وے جویں دنیا دے اندر انہیں تینوں تنگ کیتا ہے پریشان کیتا ہے تیرے نال زیادتیاں کیتیاں نے تو ایندے نال اج بدلہ پورا کر لے اے تے حیواناں دی گل ہے درندیاں دی گل ہے جانوراں دی گل ہے تے انسان تے پھر انسان رہ گیا انسان دا کی بنے گا کبھی سوچے ہیں آئیے ذرا غور کیجئے اللہ رب العالمین نے اپنے پاک کلام دے اندر سورۃ النساء 5واں سپارہ آیت نمبر 36 اللہ رب العالمین نے اس آیت دے اندر انہاں لوگاں دے حقوق بیان کیتے نے جڑے سونیا میرے تیرے ذمے اللہ نے واجب کر کے رکھ دیتے اللہ فرماتا
فرماندے نے وَاعْبُدُوا وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَبِذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَالْجَارِ ذِي الْقُرْبَى وَالْجَارِ الْجُنُبِ وَالصَّاحِبِ بِالْجَنبِ وَابْنِ السَّبِيلِ وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ إِنَّ اللَّهَ لَا يُحِبُّ مَنْ كَانَ مُخْتَالًا فَخُورًا۔ اللہ رب العالمین فرماتے نے پہلا حق میں رب العالمین دا حق وعبد اللہ۔ اللہ فرماتے نے عبادتہ میریاں کرنیاں نے، نمازہ میرے واسطے، سجدے میرے واسطے، رکوع میرے واسطے، سجدے میرے واسطے، قیام میرے واسطے، سبیلہ دینیاں نے تے میرے نا دیاں، منتہ منیاں نے تے میں رب العالمین دے نام دیاں۔ فرمایا وعبد اللہ، اللہ فرماندے نے عبادتہ میں رب العالمین دیاں کرنیاں نے، وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا، اللہ فرماندے نے میں رب العالمین دے نال کسے بندے نو جناب کسے چیز نو میں رب العالمین دے نال شریک نہیں ٹھہراؤنا۔ اگے اللہ فرماندے نے کسے شے نو میرے نال شریک بھی نہیں بنانا، عبادتہ بھی میریاں کرنیاں نے۔ تے دوسرا جڑا حقوق ہے اللہ فرماندے نے وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اللہ رب العالمین فرماندے نے دوسرا حق کیا اپنے والدین دے نال انہاں دے نال حسن سلوک کرنا وے، انہاں نال پیار تے محبت دے نال پیش آنا وے۔ نہیں سمجھے قرآن دے ایک اور مقام اللہ فرماندے نے وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اللہ فرماندے نے میں رب العالمین نے فیصلہ کر چھڑیا وے۔ اللہ کی فیصلہ کیتا وے، اللہ فرماندے نے عبادتہ میں رب العالمین تو علاوہ کسی دیاں نہیں کرنیاں۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، تے اپنے والدین دے حقوق دا بھی خیال رکھنا وے۔ کہ قرآن دا ایک اور مقام اللہ رب العالمین نے اس جگہ دے اوپر بھی جناب حقوق اللہ تے حقوق العباد دا کٹھیا ذکر فرمایا۔ پہلا سپارہ اللہ فرماندے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَذِي الْقُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينِ وَقُولُوا لِلنَّاسِ حُسْنًا، اللہ فرماندے نے میں رب العالمین تو کہہ رہا ہوں عبادتہ میریاں کرنیاں میں تے اپنے والدین دے نال احسان دے نال پیش آنا وے۔ میرے او تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے حقوق العباد دا ذکر کر دیا میرے پیغمبر نے ارشاد فرمایا۔ میرے آقا فرماندے نے او میرے سجنوں، او میرے ساتھیوں، او میرے صحابہ جان دے جے مفلس بندہ کنو کیا جاندہ ہے، مفلس انسان کون ہے؟ صحابہ اکرام کہنے لگے اللہ دے رسول جی اسی سمجھنے ہاں کہ مفلس بندہ اوے جن دے کل پیسے نہ ہون، جن دے کل کھان پین واسطے کوئی چیز نہ ہوئے۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے میرے صحابہ مفلس بندہ انہوں نہیں کیا جاندہ، فرمایا مفلس بندہ انہوں نہیں کیا جاندہ کہ پیسے کول کوئی نہیں یا کھان پین واسطے چیز کوئی نہیں۔ نبی پاک نے فرمایا مفلس بندہ اوے جن دے کول نیکیاں کوئی نہیں۔ جس بندے کو نیکیاں کوئی نہیں ہونے کیا دے حقوق العباد دا ذکر نبی پاک نے کہ میرے شاہد فرمایا ہے۔ فرمایا جڑا بندہ حقوق العباد دا خیال نہیں رکھتا، نمازاں بڑیاں پڑیاں، حج بڑے کیتے، حاجی صاحب نے عمرے دا ہر سال جناب پیکج پہلا بک کروا چھڑیا، لیکن جو حقوق العباد دا معاملہ آئے گا تو حاجی صاحب جہنم اندر جان گے، جہنم اندر جان گے۔ صحابہ اکرام بیان کر دے نہیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کا فرماندے نے میرے صحابہ مفلس بندہ ہوئے دن کل قیامت دا ہوئے گا۔ ایک بندہ اللہ دی عدالت دے
اندر لے کے آندا جائے گا. اس بندے نے نمازاں پڑھیاں انہیں روزے بڑے رکھے, فرضی روزے نفلی روزے, انہیں حج بھی کیتے نے, لوگاں دے نال جناب پیسے لوگاں دیندا رہیا ہوئے. تے میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے ان دے نامہ اعمال دا وزن کیتا جائے گا, ان دیاں نیکیاں زیادہ ہو جان گیاں. تے اللہ رب العالمین اس بندے دے ہاتھ دے اندر جنت دا ٹکٹ دے کے اعلان کر دین گے, اینو جا کے جنت دے اندر داخل کر دے. وہ تے جندا جان لگا وے, ادھروں چند بندے آئے, چند بندے ادھروں آئے, کہن آ کے دے کندھے اتے آ کے ہاتھ رکھ لین گے, نالے کہن گے اللہ اے حاجی صاحب جنت اندر جا رہے نے, انہیں میرے انہیں پیسے کھاتے نے, انہیں میرے نال زیادتیاں کیتیاں نے, انہیں جناب انہوں تھپڑ مارے نے. اللہ آج عدل دا دن, منو عدل چاہیے, منو انصاف چاہیے وے. آقا علیہ الصلوۃ والسلام نے بیان فرمایا, آقا فرماندے نے اس بندے نو لیا کے دوبارہ اللہ دی عدالت دے اندر لے کے آندا جائے گا. اللہ فرمان کے بھئی حق والیاں دا حق دے, ہاں ذرا جنہاں دا کھاتا انہاں دے, جے زیادتیاں کتنیاں پورا کر تھے. بندہ پریشان, ان دنیا دا مال تک کولے گا کوئی نہیں. اللہ دے فرشتے کہنے گے اللہ ہن کی کرنا ہے اندا. اللہ فرمان گے انج کرو, ان دیاں نیکیاں چوک کے جڑے حق لین والے انہوں نیکیاں دیو, نیکیاں دے دتیاں گئیاں. ہن نیکیاں ختم ہو گئیاں نے, حق لین والے اجے بھی کھڑے نے, حق لین والے اجے بھی کھڑے نے, جنہاں دے جناب پیسہ کھادا ہے, جنہاں جناب ٹھگیاں کیتیاں نے, کس نال زیادتیاں کیتیاں نے, ہن لوگ کھڑے نے تے نیکیاں ختم ہو گئیاں نے. تے جنہاں لینا انہاں دا لینا ہی لینا ہے. ہن دل کل قیامت دا عدل تے انصاف والا دن ہوئے گا. فرمایا رائی دا دانا, رائی کیا کنوں جاندا ہے, سرسوں جڑی نا سروں ان دا ایک باریک جڑا دانا ہے اینو رائی کیا جاندا ہے. فرمایا وہ دن جڑا ہے وہ عدل تے انصاف والا ہے. وہ بندہ آکھے گا اللہ میرے کول تے چیز ہی کوئی نہیں. وہ فرشتے آکھن گے اللہ ہن کرنا کی. فرمایا کہ انہاں دے گناہ جڑے نا جڑے دوسرے لوگ نے انہاں دے گناہ چوک کے اے حاجی صاحب دے کھاتے پا دیو. ہن نیکیاں اپنیاں ختم ہو گئیاں, ہن انہاں دے گناہ چوک کے اللہ رب العالمین اس حاجی صاحب نمازی صاحب دے ذمے پا دیں گے. اللہ فرمان گے ہن انج کرو اس حاجی صاحب نو پکڑو تے پھڑ کے جہنم اندر سٹ کے آؤ. اے جے حقوق العباد, بندیاں دے حقوق بندیاں تے. نمازاں پڑھن نال صرف گل نہیں بننی, جنت لب یعنی سوکھی گل نہیں, بندیاں دے حقوق جڑے وہ ادا کرنے پین گے, عدل و انصاف دے نال چلنا پئے گا. آئیے میں بیان کراں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. میرے آقا علیہ الصلوۃ والسلام دے کول ایک بندہ آیا, آگے کہنے لگا سونیا محبوبہ گل سن لو ذرا, میرے کول کافی زیادہ غلام نے, نوکر رکھے نے, تے میرے نوکر جڑے نے کدی کدی میں انہاں نوں مار لینا وا, انہاں دی ڈانٹ ڈپٹ کر دینا وا. تے آیا کہ اے دسو نا ان دے متعلق میرے بارے کی فیصلہ وے. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میرے بھائی پہلی گل تے وے کہ نو معاف کر دینا چاہیے وے, تینوں معاف کر دینا چاہیے وے. اللہ رب العالمین معاف کرن والے بندے دے نال پیار کردا ہے, محبتاں کردا وے. پہلی گل تے اے ہے کہ تینوں معاف کر دینا چاہیے وے. ہاں جنہ کو تیرے نقصان کیتا وے, اگر تو اینو اینی کو سزا دے لویں, ان دے اندر حرج والی بات کوئی نہیں. ویکھی کتے زیادہ نہ مار لویں, ویکھی کتے کوئی ایک دا تھپڑ زیادہ نہ مار لویں, تے کل قیامت والے دن اس جناب تیرے غلام نے, تیرا جناب جڑا نوکر ہے انہیں تیرا گریبان پکڑیا ہوئے تے رب دی عدالت ہوئے. کہنے لگا سونے آئندہ کرنا کی چاہیے وے, مینوں کو حل دس دے ہو. میرے آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے پہلی گل تے زیادتیاں نہیں کرنیاں, اے نہیں کہ زیادتیاں کر کے بعد دے اندر معافی تلافی ہو جائے گی, اے کام نہیں کرنا. پہلی گل تے اے ایں نال زیادتی نہیں کرنی, اونوں جناب جان کے زیادہ مارنا نہیں. اگر غلطی نال مار لویں تے سونے اس اپنے غلام دے کولوں, اس اپنے نوکر دے کولوں معافی منگنا تیرا کام ہے. اگر معاف کر دے تے ٹھیک ہے, نہیں تے کل قیامت نو اوندا ہاتھ ہوئے گا, تیرا گریبان ہوئے گا. فرمایا کہ حقوق العباد والا معاملہ بڑا سنگین معاملہ وے. میرے اور تساں دے پیرو
مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا، میرے آقا فرماندے نے میرے صحابہ اور میرے مت سنگیوں اور میرے دوستو گل سن لو، کل قیامت والے دن اللہ دی عدالت دے اندر آنا دے اپنے حساب و کتاب جڑے نے جے لوگاں دے نال دنیا دے اندر رہ کے معاملات کر دے جے ویکھیا جے میں تانوں کل قیامت والے دن ایسے حالات دے اندر نہ پاواں کہ تسی اپنے جناب سر دے اوپر اونٹ لدیا ہوئے، گائے لدی ہوئے تے بکریاں لدیاں ہون۔ صحابہ کرام کہن لگے سونیا کی مانا اسی سمجھے کوئی نہیں۔ آقا علیہ السلام فرماندے نے اے نہ ہوئے کہ دن کل قیامت دا ہوئے تسی کسی دا اونٹ چوری کیتا وے یا جناب زیادتی کر کے اوندے کولوں دا اونٹ ہتھیا لیا وے، اے نہ ہوئے کل قیامت دا دن ہوئے او اونٹ اللہ رب العالمین تواڈے سر پر رکھ دین تے اونٹ جڑا ببلیاں ماردا پہ آوازاں ماری جا رہا وے، میدان محشر دا دن ہوئے گا اونٹ آوازاں کس رہا ہوئے گا، گاواں آوازاں مار رہی ہوئے گی تے بندہ بھی پریشان ہوئے گا میرے نال کی بن گیا۔ آقا علیہ السلام فرماندے نے او میرے صحابہ او میری امت دے لوگو، اے میری امت دے لوگو ایسے حالات اندر میں محمد نو نہ ملیا جے اس میں محمد بھی اس حالات دے اندر تواڈے کوئی کم نہیں آواں گا، میں اس حالات دے اندر میں محمد ہی تواڈے کم نہیں آواں گا۔ یہ حالات ایسا حقوق العباد والا معاملہ یہ بڑا سخت معاملہ ہے، دعا فرماؤ کہ اللہ سارا دنیا اندر رہ کے سارے حقوق العباد والا معاملہ جڑا اللہ آسان فرمائے، کیونکہ حقوق العباد اے بندیاں دے حقوق جڑے نے اے بہت زیادہ حقوق نے۔ میرے اور تساں نے پیر و مرشد جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے آقا علیہ السلام فرماندے نے او میرے صحابہ کل قیامت دا دن ہوئے گا اگر کسی بندے نے کسی دوسرے بندے دی جناب اپنے گوانڈی دی ایک بلشت زمین یعنی کہ ایک گٹھ زمین کسی دی دبائی ہوئے گی، کل قیامت دا دن ہوئے گا اللہ رب العالمین ایک کلیاں دی گل نہیں ہون لگی، مربیاں دی گل نہیں ہون لگی، ایک گٹھ زمین دی گل ہے، ایک گٹھ ہوندی کنی گل ہے گٹھ جناب اسی کرنے کی ان دی واٹ چھانگ کے والے پیٹے پائی جانے ہیں۔ انہا مطلب اے ہے کہ جہنم اپنے کار دعوت دے رہے ہیں، اللہ دے عذاب دعوت اپنے کار دے رہے ہیں۔ نہیں پاک علیہ السلام نے فرمایا کہ گٹھ زمین انہیں دبائی ہوئے گی تے کل قیامت دا دن ہوئے گا اللہ تعالیٰ اس ایک گٹھ زمین دبان والے دے 7 زمینہ دا آگ دا توق بنا کے اللہ نے گلند لٹکا دیں گے، 7 زمینہ توق بنا کے اللہ گلند لٹکا دیں گے اور لئی پھیرے نے اتھے تو کی کریں گے، اتھے کسی نے کام بھی کوئی نہیں ہونا سوائے اللہ رب العالمین دے اپنے نیک اعمال اللہ دی رحمت ہوئے گی تے کامیاب ہوویں گے۔ میرے بھائیو حقوق العباد والا معاملہ کسی دا حق کھا لینا ایک معمولی بات نہیں، کسی دا حق دبا لینا کھا لینا۔ آج کل حاجی صاحب کی کر دینے اپنی بیٹیاں دا حق اپنے چکے بیٹیاں دے دیں تے حاجی صاحب ایک گل یاد رکھے جنہوں دے کے جا رہے ہیں میں پتران بعد دعا بھی کوئی نہیں کرنی، دعا بھی کوئی نہیں کرنی، بس 2-4 دن 2 مہینہ سال صحیح دعا کیتی جا کے پہلا جناب روز جان گے، پھر جمعے جان گے، پھر جناب کچھ 6 مہینے بعد جان گے، پھر عید پھر عید کوئی ایسا دن آئے گا کہ عید والے دن بھی نہیں جان، کیوں قربانی جلدی کرنی جناب بچے اندر مصروف ہو گئے تے حاجی صاحب جنہاں دے حق کھادے نے تے قبر میں حاجی صاحب کلے قابو آئے اس اولاد پیچھے لگ کے لوکاں دے حق خان تو پہلے سانو چاہیے کہ پہلے اسی حقوق العباد حقوق اللہ دا خیال کریں گے تے پھر کامیاب ہوں گے۔ حقوق العباد والا معاملہ ایک کوئی آسان معاملہ نہیں۔ میرے آقا علیہ السلام نے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا، آقا علیہ السلام نے فرمایا دوسرا حق ہے، پہلا حق اللہ رب العالمین دیاں عبادتاں کرنیاں نے، اللہ دی ذات نال کسی نوں شریک نہیں بنانا، تے دوسرے نمبر تے فرمایا وبالوالدین احسانا، تے اپنے والدین دے نال احسان کرنا وے، انہاں نال خیر والا معاملہ کرنا وے۔ میرے او تساں دے پیر و مرشد جناب محمد
صلی اللہ علیہ وسلم دے کول ایک آیا نہ آن والا آگے کہنے لگا سونے مینوں دسو تے صحیح نا میرے ماں باپ میرے واسطے کی نے میرے ماں باپ دا میرے اوپر کی حق ہے آقا علیہ الصلوۃ والسلام نے دو گلاں میرے پیغمبر نے بیان فرمائیاں آقا فرماندے نے اے میرے صحابیاں سوال کرنے والے گل سن لے اے تیرے ماں باپ تیرے واسطے جنت بھی نے تیرے واسطے جہنم بھی نے اگر چاہے تے انہاں دی خدمت کر کے اگر چاہے تے انہاں دے نال اچھا جناب خیر والا معاملہ کر کے انہاں نوں چاہے تے انہاں نال پیار کر کے محبت کر کے اپنے والدین دے نال پیار کر کے انہاں کول دعاواں لے کے تو جنت اندر چلا جاویں اگر چاہے تے انہاں جناب جنت اندر جانا اپنے والدین دی فرما برداری کرنی پائے گی دوسرے نمبر تے میرے آقا نے فرمایا آقا فرماندے نے اے تیرے والدین تیرے واسطے جنت بھی نے تے جہنم بھی نے کہنے لگا سونیا جہنم کس طرح وے آقا نے فرمایا اگر انہاں دی نافرمانیاں کرے گا انہاں دی گستاخیاں کرے گا اللہ اے جناب تیرے تے زمین تے ناراض نے اللہ تیرے تے آسمان تے ناراض نے فرمایا جڑا بندہ اپنے والدین دا نافرمان ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا او بندہ لعنتی بندہ وے میں نہیں کہہ رہا مرشد پاک دا فرمان میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے میرے صحابہ میرے آقا علیہ الصلوۃ والسلام ایک دن منبر تے تشریف لے کے آئے منبر دی پہلی سیڑھی تے میرے پیغمبر نے قدم رکھیا آقا فرماندے نے آمین دوسری سیڑھی تے قدم رکھیا آقا فرماندے نے آمین تیسری سیڑھی تے قدم رکھیا آقا علیہ الصلوۃ والسلام نے پھر فرمایا آمین صحابہ کرام کہنے لگے سونیا فداک ابی و امی سونیا اسی آج تک ایسا معاملہ نہیں دیکھیا تسی جناب پہلے بھی آمین آکھیا ہے دوسری مرتبہ بھی آکھیا ہے تیسری مرتبہ بھی آکھیا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام کہنے لگے اے میرے صحابہ گل سن لو جدوں میں منبر دی پہلی سیڑھی تے قدم رکھیا ہے آسمان تو فرشتیاں دا سردار آیا ہے جبرائیل آیا ہے تے آ کے انہوں نے مینوں آکھیا ہے کہ سونے اس بندے تے اللہ دی لعنت میں جبریل دی لعنت سارے فرشتیاں دی لعنت جس بندے نے اپنی زندگی دی اندر اپنے بڑے ماں باپ نو پایا ہے اپنے ماں باپ نو ملیا وے تے جوانی دے اندر انہاں دی خدمتاں نہیں کیتیاں ایسا بندہ جہنم اندر چلا جائے اس بندے تے اللہ دی لعنت میں جبریل دی لعنت سارے فرشتیاں دی لعنت آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے میں آکھیا آمین اس بندے تے میں محمد دی بھی لعنت والدین دے حقوق دا خیال کرنا والدین دے نال کدی بھی قطع تلقی نہیں کرنی قطع انہاں نال جدوں کرنی صلہ رحمی کرنی صلہ رحمی والدین دے نال بلکہ آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا دن کل قیامت ہوئے گا والدین دا نافرمان بندہ جدوں اللہ رب العالمین دے سامنے آئے گا اللہ تعالی نے والدین دے نافرمان وال اپنی رحمت دی نظر پا کے دیکھنا ہی کوئی نہیں اللہ رب العالمین والدین دے نافرمان وال رحمت دی نظر ہی نہیں کرے گا میرے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وے جڑا والدین دا نافرمان بندہ ہے بے شک ساری زندگی ہے ساری رات اٹھ کے نمازاں پڑھدا رہے اپنا سر جڑا سجدے تے سٹدا رہے لوکاں دے نال پیار کرے محبت کرے اللہ دی راہ دے اندر مال بھی خرچ کردا رہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا وے جڑا والدین دا گستاخ ہے لیکن لوکاں دے نال چنگا سلوک کردا وے او میرے بھائیو یاد رکھ لو خلق خدا نال نیکی کرنا اے چھوٹا عمل نہیں بڑا بڑا عمل لیکن یاد رکھ لے اگر تیرے تے تیرا بڑھا ماں باپ ناراض ہے آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ایسے بندے دا اللہ تعالی کوئی بھی نیک عمل قبول ہی نہیں کردا والدین دے نافرمان دا کوئی نیک عمل بھی قبول کوئی نہیں حقوق العباد بندیاں دے حق کی نہیں فرمایا کہ والد ہن نماز پڑھنا کوئی چھوٹا عمل نہیں نماز پڑھنا کوئی چھوٹا عمل نہیں فرمایا سب تو زیادہ نزدیک اللہ بندے دے قریب اودوں دا جو سجدے ہوندا ہے تے سجدہ بھی بندہ کرے تے رب قبول نہ کرے اللہ فرمایا مینوں کوئی ضرورت نہیں ایسے سجدیاں دی تیرا تے بڑھا باپ تیرے تے ناراض ہے
اویس کرنی نو اللہ تعالیٰ نے عظمتہ کیویں عطا کیتیاں پتہ ساری زندگی میرے آقا علیہ الصلوۃ والسلام دا چہرہ پر انوار نہیں ویکھیا حضرت عمر آئے کہنا کہ اللہ دے رسول میرے واسطے دعا کرو میرے واسطے دعا کرو حضرت عمر کہنے لگے عمر دعا میں بھی کر دینا جا مکے اندر جائیں ایک اویس کرنی بندہ آئے گا انہیں کو دعا کروائیں اللہ انہیں دعا فوراں قبول کر لیں دے اویس کرنی حالانکہ میرے پیغمبر صحابی بھی کوئی نہیں آقا نے فرمایا میں بھی دعا کر دینا وا لیکن انہیں کو دعا کروائیں حج دا موقع آیا تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ اس بات دی تلاش ہے کہ میں جناب اویس کرنی مل جائے حضرت عمر نے پتہ کروایا حضرت عمر کہنے لگے یار پتہ کرو کہ تے اویس کرنی آیا ہوئے کرن دے علاقے دے اندر کوئی قافلہ آیا ہوئے لوگاں نے دسیا کہ کرن دے اندر علاقے جناب قافلہ آیا ہوئے تے حضرت عمر نے آکھیا انہوں نے میرے کو بلایا جائے ایک قافلے والے آئے نے لیکن اویس کرنی نو اپنے مال دے کول چھڑ کے آ گئے کہنے لگے اویس تو ایتھے رک اسی حضرت عمر دی گل بات سن کے اونے ہاں تے سارے جناب قبیلے والے آئے نے علاقے والے آئے نے تے حضرت عمر فرماندے نے یا تسی کرن اندروں آئے ہو کہنے لگے ہاں امیر المومنین اسی کرن دے اندروں چل کے آئے ہاں تے حضرت عمر فرماندے نے کیا تواڈے اندروں کوئی اویس کرنی نام دا بندہ ہے تے دسو حضرت عمر کول انہوں نے اویس کرنی دا نام سنیا کہنے لگے امیر المومنین عمر جی او آیا ضرور ہے لیکن اسی اپنے مال دے کول چھڑ کے آئے ہیں حضرت عمر فرماندے نے تسی انہوں چھڑ کے آئے ہو میں تے اویس نو ملنا چاہ رہا ہوں حضرت عمر اٹھے تے جا کے اویس کرنی نال ملاقاتاں کیتیاں کہنے لگے تیرا نام اویس کرنی ہے کہنے لگا ہاں عمر جی حضرت اویس کرنی پریشان ہو گئے کہ امیر المومنین 22 لاکھ مربع میل دا حکمران عمر آگے میرے متعلق پوچھ رہے ہوئے حضرت عمر کہنے لگے اپنی جناب کمر دے اوپروں کپڑا ہٹا انہیں کپڑا ہٹایا مرشد پاک نے فرمایا سی اویس کرنی دے جسم اتے جویں کبوتر دے انڈا ہے اس طرح دے نشان ہونگے حضرت عمر نے اویس کرنی دا جناب نشان ویکھیا تے حضرت عمر نے اویس کرنی نو اپنے سینے لایا کہنے لگے اویس میرے کو واسطے اللہ دے کولوں دعائیں کر دے میرے واسطے دعائیں کر دے حضرت اویس کرنی کہنے لگے اے امیر المومنین تسی پیغمبر دے صحابی ہو دعا تسی کرو تے گل بن جائے میں تے تواڈے کولوں دعا کروان واسطے آیا حضرت عمر کہنے لگے اویس میں نہیں کہہ رہا آقا علیہ الصلوۃ والسلام نے آپ اپنی زبان نبوت دے اندر فرمایا سی آقا نے آکھیا سی عمر اگر تیری ملاقات اویس کرنی نال ہوئے اون دے کولوں دعا کریاں کرواویں اپنی ذات واسطے نالے میرے واسطے بھی کروائی آقا فرماندے سن اویس دی دعا اللہ کدی رد نہیں کردا اویس کرنی جناب تابعدار سی اپنی ماں دا فرما بردار حضرت اویس کرنی میرے اللہ رب العالمین نے فرمایا وبالوالدین احسانا دوسرے نمبر تے اللہ رب العالمین نے فرمایا اپنے والدین دے نال حسن سلوک کرنا وے اگے اللہ رب العالمین نے فرمایا وبذل قربا دوسرے نمبر تیسرے نمبر تے اللہ رب العالمین نے فرمایا کہ اپنے رشتہ داراں دے حقوق دا خیال کرنا وے اے نہ ہوئے کہ اپنے جناب رشتہ داراں دے حقوق نے انہاں دے نال سلب کر جاؤ اپنے رشتہ داراں دے حقوق نے انہاں نوں جناب کھا پی جاؤ اللہ رب العالمین فرماندے نے اپنے رشتہ داراں دے نال پیار کرنا ہے نرمی کرنی ہے انہاں نال محبتاں کرنیاں نے اگر میں آقا علیہ الصلوۃ والسلام دی سیرت ود غور کراں میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ الصلوۃ والسلام نے مکہ فتح کیتا سی اے دسو میرے آقا علیہ الصلوۃ والسلام نو یار مکے اندروں کڈن والے کوئی اور لوگ نہیں سن میرے پیغمبر نو مکے اندروں کڈن والے میرے پیغمبر دے رشتہ دار ہی تے ہے سن جنہاں نے میرے پیارے پیغمبر علیہ الصلوۃ والسلام نو بیت اللہ دے اندر نکلن تے مجبور کر دیتا میرے آقا علیہ الصلوۃ والسلام دا دل نہیں کردا کہ بیت اللہ نو چھڈ کے چلے جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام اے نظراں میرے آقا علیہ الصلوۃ والسلام دیاں بیت اللہ والے قدم آگانو نے میرے آقا علیہ الصلوۃ والسلام اے بیت اللہ والے میرے پیغمبر مخاطب نے تے آقا فرماندے نے او چاندا سی دل ایتھے پڑھدا نمازاں میں او چاندا سی
سی دل میرا ایتھے پڑھدا نمازاں میں لوگاں دے کنی پاوندا نیک آوازاں میں اللہ رب علیہ السلام فرماندے نے بیت اللہ میرا دل نہیں کردا تینوں چھڈ کے جانتے پر سونیا تیرے رہن والے تھے مینوں جناب رہن نہیں دے رہے تیرے بشندے مینوں جناب مکے دے اندروں نکلن تے مجبور کر دیتا وے میرے آقا علیہ السلام نے دسیا اپنی سیرت دے نال کہ نام رشتے داراں دے نال پیار تے محبت کرنا وے میرے آقا علیہ السلام انج مکہ فتح کر کے میرے آقا علیہ السلام دوبارہ مکے دے اندر آئے نے میرے پیغمبر سارے ظلم سے یاد آ گئے ساریاں زیادتیاں میرے پیغمبر نوں یاد آ گئیاں آقا فرماندے نے مکے والےو تسی آپ دسو کیڑا ظلم ہے جڑا تسی میں محمد دی ذات اوپر نہیں کیتا آقا فرماندے نے کیتے تسی میرے گل دے اندر جناب کپڑے پا کے بٹ چاڑے کیتے تسی مینوں پتھر مارے نے کیتے تسی میرے جناب قدماں دے اوپر کانٹے بچھائے نے کیتے تسی میریاں بیٹیاں نوں طلاقاں دتیاں نے کیتے تسی میرے بلال نوں ماریا وے کیتے میرے خبیب نوں جناب مکے دے چوکاں نسوہیاں تے ٹنگیا وے ہے تے میرے اپنے ہی ہو میرے رشتہ دار ہو ہن دسو میرے تو کی امیداں رکھ دے ہو کہن لگے محمد صلی اللہ علیہ وسلم سونیا تو بھی نیکاں دا پتر ہے اسی تیرے کول چنگیاں امیداں رکھنے ہاں آقا فرماندے نے اگر چنگیاں امیداں نے تے سن لو قال لا تسریب علیکم اليوم آقا فرماندے نے ہے میرے رشتہ دار ہو میں محمد نے تانوں انج معاف کیتا وے جویں یوسف نے اپنے بھراواں نوں معاف کیتا وے میں جویں یوسف نے اپنے بھراواں نوں معاف کیتا سی جو میں تانوں سارے نوں معاف کر چھڑیا رشتہ داراں دے حقوق رشتہ داراں جدوں پیش آنا پیار تے محبت نال انہاں سختی نہیں کرنی حقوق العباد والا معاملہ بڑا سخت جی اگے اللہ رب العالمین نے دوسرے نمبر تے اللہ رب چوتھے نمبر تے اللہ رب العالمین نے فرمایا وَبِذِلْ قُرْبَى وَالْيَتَامَى وَالْمَسَاكِينَ اللہ رب العالمین فرماندے ہیں مساکین لوگاں دا جناب خیال رکھنا وے غربا لوگاں دا خیال رکھنا وے انہاں دے بھی کچھ حقوق نے قرآن پاک دے دوسرے مقام دے اندر اللہ رب العالمین فرماندے نے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَى حُبِّهِ مسکینا و یتیما و اسیرا فرمایا اللہ رب العالمین فرماندے نے کہ یتیماں دے نال پیار کرنا ہے محبتاں کرنیاں نے انہاں نوں کھانے کھلانے نے قرآن دا تیسرا مقام اللہ رب العالمین نے سورۃ الضحیٰ دے اندر فرمایا اللہ رب العالمین فرماندے نے فَأَمَّا الْيَتِيمَ فَلَا تَقْهَرْ وَأَمَّا السَّائِلَ فَلَا تَنْهَرْ اللہ رب العالمین فرماندے نے سونیا ویکھی کسے یتیم نو کسے سائل نو جناب خالی نہ موڑی اگر سوال کر لین کچھ نہ کچھ انہاں نوں عطا کر دینا وے میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا علیہ السلام نے فرمایا مرشد پاک نے اپنی نبوت والی زبان دے اندروں اعلان فرمایا آقا علیہ السلام فرماندے نے آقا فرماندے نے او بندہ جنت دے اندر انج میرے نال ہوئے گا جویں اے دو انگلاں نال نال نے صحابہ کرام نے عرض کیتی سونیا کیڑا خوش قسمت بندہ ہوئے گا میرے آقا علیہ السلام فرماندے نے جیڑا بندہ کسی یتیم دے نال پیار کردا ہے اون دے نال محبتاں کردا وے اون دے نال شفقتاں کردا ہے آقا علیہ السلام نے فرمایا او جنت دے اندر انج میرا گوانڈی ہوئے گا جویں اے دو انگلاں نال نال نے یعنی یتیماں دے حقوق دا بھی خیال کرنا وے میرے آقا علیہ السلام نے فرمایا وے اگر چاچا جناب ایک کم کردا وے چھوندا وڈا پائی جناب دنیا چھڑ کے چلا گیا آگے آؤں جناب ہمشیرہ دنیا چھڑ کے چلی گئی ہے تے انہیں بچیاں دا پتہ ہی کوئی نہیں سارے ماں باپ دی جائیداد کیڑی ہے کیڑی زمین ہے انہاں جناب انہاں دا مال انہاں دا پیسہ جڑا وے او کھادی جا رہا وے مرشد پاک نے فرمایا وے او کل یاد رکھیو نہ دنیا دا مال نہیں کھا رہا آقا علیہ السلام نے فرمایا وہ بندہ سمجھے کہ جہنم دے انگارے جہنم دے کولے پکڑ کے اپنے پیٹ اندر ڈال رہا ہے جہنم دے انگارے کھا رہا ہے یہ یتیمہ دے حقوق دا خیال نہیں کر رہا انہاں دا حق کھان والا بندہ
اللہ دا حقوق، والدین دے حقوق، رشتہ داراں دے حقوق، پھر دسیا کہ مساکین غرباء دے حقوق۔ اگے اللہ رب العالمین نے کی فرمایا؟ اگے اللہ رب العالمین فرماندے نے، اللہ فرماندے نے والجار ذی القربى والجار الجنوب، اللہ فرماندے نے اپنے گوانڈیاں دے حقوق دا بھی خیال کرنا وے، جڑے پڑوسی نے جڑے گوانڈی نے انہاں دے حقوق دا بھی خیال کرنا وے۔ میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا نے فرمایا وے جناب اچھا بندہ ہوئے اپنی جناب گوانڈی اپنے پڑوسی دے کردہ بھی خیال کردہ بھی ان دی عزت بھی حفاظت کردہ بھی ان دی عزت دی حفاظت کردہ۔ کہنے اللہ دے رسول عزت دی حفاظت کیویں؟ فرمایا کوئی بندہ کار نہیں ہے گا، کاروبار سلسلے اندر گیا کہ نوکری تے گیا ملازمت تے گیا، پچھوں اے نہیں کہ ان دی بیٹی نال ان دی ہمشیرہ نال ان دی بیوی نال غلط تعلقات قائم نہ کرے۔ فرمایا کہ ان دی عزت دی حفاظت کرنا ہے دوسرے پڑوسی دا حق بندا۔ صحابہ کہنے اللہ دے رسول پڑوسی ہوندا کنی دیر کتھوں تک ہوندا وے ان دی حدود کی؟ نبی نے فرمایا 40 گھر سامنے 40 پیچھے 40 سجے 40 کھبے، ہن 160 گھر بندے نے۔ ہن دسو کدی سی خیال کیتا ہے؟ کدی خیال کیتا ہوئے کہ پڑوسیاں دے حق حقوق کی نہیں؟ کل قیامت پر نبی نے فرمایا کہ میں اس بندے نو اچھا نہیں سمجھدا، مومن نہیں سمجھدا۔ فرمایا کیڑا؟ فرمایا جیڑا بندہ آپ تے پیٹ بھر کے کھانا کھا کے سوویں اون دے گوانڈیاں دے بچے بھوکے سو جان، اس بندے مومن مندا ہی نہیں۔ اسی کدی پوچھیا کسے پڑوسی کول جا کے کھانا کھادا ہے نہیں کھادا؟ یار تو کی کھادا ہے؟ بھوکا تے نہیں ستا کتے؟ اسی پرواہ نہیں کردے۔ اے حقوق العباد جے کل قیامت میں گوانڈیاں نے پھڑ لیا تے کران گے کی کر سکنے اس؟ اے حقوق العباد پڑوسیاں دے حقوق، یتیماں دے حقوق اللہ رب العالمین نے آپ دسے نے۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اکثر اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ فرماندے سن کدی کوئی گوشت پکن لگدا آقا فرماندے عائشہ گل سن لے پانی پا کے شوربہ زیادہ بنا لیں۔ آقا علیہ الصلوۃ والسلام نو اما جی عائشہ فرماندیاں نے سونے ہاں شوربہ زیادہ کیوں بنانا وے؟ آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے عائشہ گوانڈیاں دے کچھ حق نے، گوانڈیاں دے بھی کچھ حقوق نے۔ میرے بھائیو پڑوسیاں دے جناب حقوق دا خیال کرنا اے بھی اللہ رب العالمین نے اپنے پاک کلام دے اندر آپ ارشاد فرما چھڈیا وے اپنے پڑوسیاں دے حقوق دا خیال کرنا۔ میرے اور تساں دے پیر مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے دے تے اللہ رب العالمین نے قرآن نازل فرمایا۔ اگے اللہ رب العالمین فرماندے نے والصاحب بالجنب وابن السبیل، اللہ رب العالمین فرماندے نے کہ اپنی بیوی دے حقوق دا بھی خیال کرنا ہے، اپنی بیوی دے حقوق دا بھی خیال کرنا ہے۔ اے نہیں باہر کلا سارا کچھ کھا پی لیا وے تے بیوی بری آگے دال دول پکا لو کھا لو، یہ کام نہیں کرنا۔ اے بھی ہوندا حق جو آپ کھادا انہوں بھی کھلانا پڑے گا، انہوں نے پیار اور محبت دا اوویں اظہار کرنا ہے جو دوسرے لوگوں نال کر دے اپنے ماں باپ نال کر دے۔ اے نہیں کہ ماں باپ نال پیار ہے گا یتیماں نال ہے گا سب نال ہے گا تے بیوی نو سمجھنا پیر جُتی پالی نہ پائی نہ پائی، اگر کل قیامت والے دن بیوی نے تیرا گریبان پھڑ لے تو اتھے ہی کرے گا۔ بیوی کا پھڑ لیں دیا کہ سارے بندے نے سامنے ایک بندے جا کے عورت گریبان پکڑ گیا کہ اللہ اے ظالم نو پوچھ زندگی میں نے کیوں بسر کر کیا ہے؟ تے حاجی صاحب نمازی صاحب لوگوں نے پیار کرنے والے یتیماں نو کھانے کھلانے والے وہ تو پھر اتنے پھنس گئے نا، اتنے قابو آ گئے۔ حقوق العباد والا معاملہ ایسا سنگین معاملہ وے، ہر بندے دے حقوق اللہ رب العالمین نے الگ الگ بیان فرمائے نے کہ اللہ رب العالمین اگے فرمایا وما ملکت ایمان، اگے فرمایا وابن السبیل، اللہ دے رستے اندر جڑے لوگ مسافر ہوندے نا مسافر لوگ آ جاندے اکثر مسجد اندر آ جاندے نے، کوئی سفیر رات نو آ گیا فرمایا کہ انہاں دے حقوق دا بھی خیال کرنا، انہاں دے جڑا حقوق ہے وہ بھی ادا کرنا۔ کیویں؟ آیا نو پوچھو بھائی تو کھانا کھادا ہے، ان دی مہمان نوازی کرو، ان اچھا جناب پروٹوکول دیو، اچھے طریقے نال لٹاؤ، ان دے جڑے حق نے مسافر دے حق بھی ادا کرنے۔ اگے فرمایا وما ملکت ایمانکم، جڑے تواڈے غلام نے نوکر نے انہاں کے سختی نہ کر لیا جی، انہاں دے حقوق دا بھی خیال کرنا ہے۔
حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ کہنے لگے میں آقا علیہ السلام دی 10 سال تک جناب خدمت کی تھی. ان 10 سال دا عرصہ تھوڑا عرصہ نہیں، زندگی دا ایک حصہ بن دا. حضرت انس نے کہا نبی پاک نے ایک دفعہ بھی میں چڑکیا نہیں، ایک دفعہ بھی ڈانٹیا نہیں، بلکہ انس بیان کر دیں کدی میرے کو کوئی برتن ٹوٹ جاندہ سی دوسرے کا ڈانٹن لگے نبی پاک فرماتے سی انس نو کچھ نہ کہو، انس نو چھاڑ دے، وہ اصل چ انہیں ٹوٹن دا ٹائم آ گیا سی. انس نو کچھ نہ کہو، انس جیڑا ہے انہوں کچھ نہیں کہنا. وَمَا مَلَكَتْ أَيْمَانُكُمْ جے تواڈے ہاتھ دے جناب نوکر ملازمت نے انہاں نال بھی جناب بد سلوکی نہیں کرنی، انہاں دے حقوق سلب نہیں کرنے، انہاں دا حقوق دا خیال کرنا ہے. اللہ رب العالمین کے دعا ہے کہ اللہ تعالیٰ سانوں سارے جڑے بھی حقوق بندیاں دے نے اللہ تعالیٰ سانوں پورے کرنی توفیق عطا فرمائے.